تینوں اپنے پیغمبر دا دکھ سناواں میرے پیغمبر نے اللہ دی دین دی خاطر کنیاں قربانیاں پیش کیتیاں نے میری آقا جی ایک دن فرماتے نے فرمایا میری امت دے لوگو قیامت دیاں کنداں تک جدو بھی تواڈے تے کوئی دکھ آوے تے ادوں میرا دکھ یاد کر لیا جے تانوں اپنا دکھ انجی بھول جائے گا اللہ اکبر اللہ حدیث پاک آندی ہے بخاری دے اندر میرے پیغمبر بیت اللہ دے اندر نماز دا پڑھ دینے عقبہ بن ابی معیط نامی لامتی بندہ گیا ہنج انہیں خاتم اندر ایک صافہ تے پٹکا پکڑیا ہویا ہے میرے پیغمبر دے پچھوں جا کر کے گردن دے اندر ڈال دیتا اور انہوں وٹ چاڑی جاری ہے فوضع ثوبہ فی عنقہ فخنقہ خنقا شدیدا ہنج وٹ چاڑی جاری آئے ہنج جناب انہوں گول کیتی جاری آئے اتنا کو نو تنگ کر دیتا اتنا کو نو شدید کر دیتا کہ میرے پیغمبر دا گلا انج کر کے کٹیا گیا سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں میں دوروں دوڑ کر کے آیا کہ میں اپنے پیغمبر دا مکھڑا دیکھیا میرے آقا دیاں آنکھاں چوں آنسو پہ نکل دینے کہ میرے پیغمبر دیاں آنکھاں لال سرخ ہو چکیاں نے اللہ اکبر اللہ میں جلدی نلا کر کے اس ظالم نو تکا دیتا پران کیتا نال میں آکھیا اتقتلون رجلا ان یقول ربی اللہ اتقتلون رجلا ان یقول ربی اللہ کیا تسی اس بندے نو ختم کر دینا چاہتے ہو کیا تسی اس بندے نو سب ہستی تو مٹا دینا چاہتے ہو جڑا کہندا ہے میرا مالک کلا اللہ ہے میرا رازق کلا اللہ ہے میرا مالک کلا اللہ ہے کیا تسی اس بندے نو دنیا تو مکا چھڈو گے کیا تسی اس بندے دا نام دنیا تو ختم کر چھڈو گے اللہ اکبر اللہ میرے پیغمبر نے حضرت ابو بکر دنج کر کے کندھے تے ہاتھ ماریا فرمایا کوئی گل نہیں ابو بکر کوئی گل نہیں اپنے تو پہلا جڑے لوگ گزر گئے نے انہاں نو تے اللہ دے دین واسطے بڑی ستایا گیا وے اللہ اکبر اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات دے زی وقار سیانے کہندے نے پتہ اونوں لگدے جندے نال بیتیاں ہون دکھ اونوں ہوندے جندے تے گزریاں کھون تیرا دین واسطے لگیا کچھ نہیں تیرا دین واسطے گیا کچھ نہیں نہ تیرا بچہ رویا دین واسطے نہ تیری بیوی بیوہ کھوئی دین واسطے نہ ایک ڈنگ دا فاقہ برداشت کرنا پیا تینو دین واسطے وہ تائیں تے تو دین دا مذاق اڑانا ہے تائیں تے تینو دین والے چنگے نہیں لگ دے تائیں تے تو پردے دا مذاق اڑانا ہے تائیں تے تیرے گھر اندر صبح تو لگ کے شام تک کجریاں نچ دیاں نے تائیں تے تو قرآن دی تلاوت نہیں کردا رب کعبہ دی قسم اٹھا کر کے کہنا اگر تیرا دین واسطے کچھ لگیا ہوندا تے تینو دین دی قدر منزلت دا پتہ ہوندا